حضرت ابو موسیٰ اشعری او دربان رکھ لون جڑے طائف آون او ذاتی سمجھتے حضرت عمر بلا لون اے طائف تے سرکاری ہوندن انہوں نے فرمایا لوگ مینو دین دین فرمایا اچھا آپ نے اس سے ویلے فرمایا لباس اتارو اندر جا کے ٹاٹ پاؤ گورنر نو ٹاٹ پوا کے مال غنیمت دیاں ہزاراں بکریاں صحابی رسول ابو موسیٰ اشعری جنہ دی آواز سن کے حضور نے قرآن سن کے تے سویرے فرمایا ہوئے ابو موسیٰ اشعری تو اتنا سونا پڑھدا تینوں تے نغمہ داؤدی جو حصہ ملیا اتنیاں شانہ دے مالک ابو موسیٰ اشعری لیکن گل جدوں شریعت دی آئی یہ تے کہندے نہیں جی حضرت صاحب دے کوئی راز ہونا ہے جڑی داڑھی نہیں رکھی ہوئی حضرت صاحب دے صاحبزادے نے جڑی داڑھی منائی ہے نا یہ بھی کوئی راز ہونا ہے میں آکھا ایتھے کوئی راز نہیں حضرت عمر نے کیا صحابی رسول ہو جدوں گل شریعت دی آئی تے گورنری تو لا کے ٹاٹ دا لباس پوا کے ہزارہ بکریاں اگے لائیاں فرمایا جاؤ جا کے چراؤ ابو موسیٰ اشعری تھوڑی دیر واسطے توقف کیتا تے حضرت عمر تاریخی گل کیتی فرمایا تواڈے پیو دادے یہی کام کردے سن یہ تے حضور دی وجہ تو سارا کچھ ملیا